السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آپ پر سلامتی ہو اور اللہ کی طرف سے رحمتیں اور اس کی برکتیں نازل ہوں. علی امام منستم منم غلام علی ہزار جان گرامی فدا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا سارے سناو اور ال کے سناو نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا شوہر پیراں دا پیرے او میں کیا دسے ہاں کتنا امیرے او میں کیا دسے ہاں کتنا امیرے تیتل سرا تم عرش اولا تائیں تیتل سرا تم عرش اولا تائیں سارے چڑھ کے پوریا سنایا